کہ حسن و حسین سے جنت دے شہزادے بن گئے. امیر معاویہ سے سیاست دا بادشاہ بن گیا. حضرت بلال سے مؤذن مصطفیٰ بن گیا. 1,24,000 نبی دے صحابہ جڑے رہن تے پنڈاں والے سن، لیکن جدوں دا تعلق قرآن نال جڑیا رب نے جنت دے مالک بنا چھڑے. آج دے دور دے اندر بھی ہے تے اے معصوم بچہ ہے تے ایک عام برادری نال تعلق رکھن والا ہے تے ایک عام سادہ پنڈ دے اندر رہن والا، لیکن دے سینے چ رب دا کلام آ گیا، دے سر تے ٹوپی آ گئے، دے ہاتھ دے اندر رومال آ گیا. اللہ فرماندے نے بے شک کو بزرگ ہے او دے چہرے تے سفید داڑھی ہے، لیکن او بھی سر تے ہاتھ رکھ کے پترا میرے واسطے دعا کرے تو اللہ دا قرآن پڑھدا ہے. الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. قال النبی صلی اللہ علیہ وسلم اہل القرآن ہم اہل اللہ، او کما قال علیہ الصلاۃ والسلام. اے قرآن تیرے چاہنے والے نہ رہے، اے قرآن تیرے چاہنے والے نہ رہے، جن کا تو چاند تھا وہ ستارے نہ رہے. میں رہوں یا نہ رہوں یہ دعا ہے میری رب سے، میں رہوں یا نہ رہوں یہ دعا ہے میری رب سے. دین احمد رہے اور عزت قرآن رہے. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. باواز بلند درود پاک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. صدر جلسہ پیر طریقت رہبر شریعت استاد العلماء فضیلت الشیخ حضرت مولانا محمد سعید انور عثمانی نقشبندی صاحب دامت برکاتہ العالیہ، ہمیشہ کی طرح ایک دفعہ پھر خالصتاً دینی اصلاحی نسبت دے نال احباب دی ملاقات اور زیارت دا شرف حاصل ہو رہے. اللہ تعالیٰ ساڈی اے ملاقات دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی کامیابی دا نظریہ بنا دے. رات بڑی عظمت والی، بڑی رفت بڑی بلندی والی. کیوں؟
اس واسطے کہ اس رات دے اندر اللہ دا قرآن نماز تراوی دے اندر اج مکمل ہو گیا ہے۔ جتھے رب دا قرآن پڑھیا جاتا ہے وہ جگہ جنت دا ٹکڑا بن جاتی ہے۔ پھر یہ پڑھیا ہی اللہ دے گھر چ گیا ہے۔ رب کہندا ہے میرا جڑا گھر ہوندا ہے نا ہاذا بلدن آمنا کائنات اودے تو بڑی سکون والی جگہ کوئی نظر ہی نہیں آتی۔ اس واسطے خوش قسمت جنہاں نے اللہ کا قرآن سنیا تے سنایا، اور یہ بستی اور خوش قسمت بستی جتھے رب دے قرآن دی بارش ہوئی۔ کیسا منظر ہوئے گا جدوں اے قرآن عرشاں تو جبریل امین رحمت للعالمین دے اٹھے لے کے آ رہا ہوئے گا۔ اسی جبریل نو آندہ نہیں ویکھیا، اسی رحمت للعالمین تے اتردا نہیں ویکھیا، لیکن اسی اج دے دور دے اندر اینا ضرور ویکھ دیا کہ جیدے سینے چ قرآن ہوندا ہے ریڑی آلا بھی انہوں حافظ جی کہہ کے سلام کردا ہے۔ یعنی کتنا خوش قسمت او بچہ جیدے سینے دے اندر رب دا قرآن آندا ہے، کتنا خوش قسمت او نوجوان جیدے سینے چ اللہ دا قرآن آندا ہے، کتنا خوش قسمت او بزرگ جیدے سینے چ اللہ دا قرآن آندا ہے۔ اللہ فرماندے نے جیڑے سینے چ قرآن آئے گا میں رب اس سینے نو بھی عظمت والا بنا دواں گا۔ قاری صاحب نے موضوع رکھ لیا عظمت قرآن۔ میں کیوں ہونے نا رحمانیہ مسجد دے اندر بیٹھ کے قرآن سننا لیا نو میں کی دسا قرآن دی عظمت کی ہوتی ہے۔ قرآن دی عظمت میں تانوں کیویں سمجھا سکدا ہوں؟ اور قرآن جیڑا بھیجن والا رب رحمان نظر آتا ہے۔ آج دنیا دے اندر تینوں ناظم دسنے آ جائے تو کہنا ہے ناظم صاحب نے مینوں بلایا ہے۔ آج دنیا دے اندر ایم این اے دسنے آ جائے تو کہنا ہے مینوں ایم این اے دسنے آیا ہے۔ آج دنیا دے اندر اگر تینوں پرائم منسٹر دسنے آ جائے تو کہنا ہے مینوں پی ایم صاحب نے بلایا ہے۔ آج دنیا دے اندر اگر تینوں صدر صاحب دسنے آ جائے تو کہنا ہے مینوں صدر صاحب دسنے آیا ہے۔ خالق کائنات فرماندے نے او جبریل امین اج میں رب دا دل کردا ہے میں بھی اپنا سنیا کسے نو دواں، ربا تو کینوں دے گا؟ اللہ فرماندے نے آدم نو حلے میں کائنات دے اندر او مقام عطا نہیں فرمایا، نوح نو میں او عظمت نہیں عطا فرمایا، ابراہیم تے موسیٰ تے عیسیٰ نو میں او مقام نہیں دیتا۔ آج میں جیڑا مقام آمنہ دے لال نو دیاں گا، آج میں جیڑا مقام عبداللہ دے در یتیم نو دیاں گا، آج میں جیڑا مقام عائشہ دے سرتاج نو دیاں گا، آج میں جیڑا مقام ابو بکر عمر عثمان و علی دے یار نو دیاں گا۔ نہیں نہیں حضرت قاری صاحب اللہ فرماندے نے آج او مقام میں او مقام امیر معاویہ دے یار نو عطا کراں گا، آج میں او مقام بلال دے ساتھی نو عطا کراں گا، آج میں او مقام اس امت دے والی نو عطا کرن لگا۔ حضرت جبرائیل علیہ السلام عرض کردے نے مولا کریم کیسا مقام؟ اللہ فرماندے نے میں اللہ رب العزت فرماندے نے میں تورات بھی عطا کر چھڑی، میں انجیل بھی عطا کر چھڑی، میں زبور بھی عطا کر چھڑی، میں صحائف بھی دے چھڑے نے۔ یا اللہ تو انہاں نو کتابی شکل دے اندر عطا کیتے ہن تو کی عطا کرن لگا؟ اللہ فرماندے نے ہن میں اپنا کلام عطا کراں گا۔
دی شکل کی ہوئے گی اللہ فرماتے نے انہاں نو میں اکٹھا ہی اتار چھڈیا ہے لیکن قرآن نو میں ٹکڑیاں دی شکل جو اتاراں گا او کٹھیاں اتریاں نے لیکن اے دے باوجود او کھلریاں نظر آندیاں نے اج کوئی بھی تورات نو اٹھا کے نہیں کہہ سکتا اے اصلی شکل دے اندر موجود ہے اج کوئی بھی انجیل نو اٹھا کے نہیں کہہ سکتا اے اصلی شکل دے اندر موجود ہے اج کوئی بھی زبور نو اٹھا کے نہیں کہہ سکتا اے اصلی شکل دے اندر موجود ہے اج کوئی بھی صحائف نو اٹھا کے انہاں دے اصلی شکل ہون دا دعویٰ نہیں کر سکتا لیکن اللہ رب العزت فرما دے نے میں قرآن نو ٹکڑیاں دی شکل جو اتاراں گا کدی ایک سورت جائے گی کدی ایک پارا جائے گا کدی ایک رکوع جائے گا کدی ایک آیت جائے گی ٹکڑیاں دی شکل دے اندر میں قرآن نو اتاراں گا لیکن انہوں پھر اکٹھا ایسا کراں گا اگر کوئی اودے ٹکڑے کرنا چاہے گا وہ خود ٹکڑے ہو جائے گا اللہ دا قرآن ہے اللہ فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوام اے ذرا رحمانیہ مسجد دے اندر مرد تے عورت بیٹھ کے اللہ دا قرآن پہ سن رہے نے انہوں نے واضح کر دینا میں اس قرآن نو ہدایت بنائے ربا کیسے ہدایت اللہ فرماتے نے دیکھنا ذرا ایک قرآن نہیں آیا سے لوگ بیٹیاں نو زندہ دفن کر دیں دے سن ایک قرآن نہیں آیا سے لوگ ماں نو زندہ دفن کر دیں دے سن ایک قرآن نہیں آیا سے لوگ باپ نو تھپڑ مار دے سن ایک قرآن نہیں آیا سے ماں بے والدہ بے جائیداد دی طرح تقسیم ہوندے نظر آندے سے ایک قرآن نہیں آیا سے لوگ بیت اللہ دا ننگے طواف کر دے سن ایک قرآن نہیں آیا سے ایک ایک بننے دے پانی تو خاندانہ دے خاندان قتل ہوندے نظر آندے سن لیکن جدوں قرآن آیا اس قرآن نے امت نو دس چھڑیا او لوگوں اس قرآن نو میں ہدایت بنا کے چھڑیا ربا کیسے ہدایت اللہ فرماتے نے قرآن آیا ابو بکر سے صدیق بن گیا عمر سے فاروق اعظم بن گیا عثمان غنی سے ذوالنورین بن گیا حضرت علی سے فاتح خیبر بن گئے حضرت حسن و حسین سے جنت دے شہزادے بن گئے امیر معاویہ سے سیاست دا بادشاہ بن گیا حضرت بلال سے مؤذن مصطفیٰ بن گیا 1,24,000 نبی دے صحابہ جڑے رہن تے پنڈاں والے سن لیکن جدوں دا تعلق قرآن نال جڑیا رب نے جنت دے مالک بنا چھڑے آج دے دور دے اندر بھی ہے تے اے معصوم بچہ ہے تے ایک عام برادری نال تعلق رکھن والا ہے تے ایک عام سادہ پنڈ دے اندر رہن والا لیکن اے دے سینے چ رب دا کلام آ گیا اے دے سر تے ٹوپی آ گئے اے دے ہاتھ دے اندر رومال آ گیا اللہ فرماندے نے بے شک وہ بزرگ ہے او دے چہرے تے سفید داڑھی ہے لیکن وہ بھی سر تے ہاتھ رکھ کے پترا میرے واسطے دعا کرے تو اللہ دا قرآن پڑھدا ہے میں کہا یا اللہ قاری صاحب عام انسان نے لیکن لوگ انہاں کہندے نے حضرت قاری صاحب اللہ فرماتے نے کیوں نہ آکھن انہاں دے سینے چ میرا کلام آ گیا ہے یہدی اللہ فرماتے نے اے دی وجہ نال ہدایت ملے گی اے کون ہے اینو دنیا حضرت رابعہ بصری کہہ دیئے میری ماں بہنوں بیٹیوں کون رابعہ بصری جے دیاں راتاں بھی مسلح تے گزر دیاں نے دن بھی مسلح تے گزر دیاں آج اگر لوگ رابعہ بصری دا نام احترام دے نال لیندے نے کیوں لیندے نے کہ او دا تعلق اللہ دے قرآن نال جڑ گیا ہے اس واسطے میرے معزز سامعین عرض کر رہے سی خالق کائنات فرما دے نے
قرآن دے وجہ نال میں رب ہدایت دواں گا۔ کیسی ہدایت؟ فرمایا ایسی ہدایت جیڑی صرف دنیا دی کامیابی نہیں، وہ تینوں جنت لے جان دا ذریعہ بن جائے گا۔ آج دی رات ایسی رات ہے، اس رات دے اندر تو اگر اللہ دی بارگاہ چ منگن دی کوشش کرے گا، اللہ فرماندے نے میں اے نہیں کہندا تو کوئی عنصر کہا، تو صرف رون والی شکل بنا لا، میں انہوں ہی قبول کر لواں گا۔ کیوں؟ وہ دی رحمت بارش دی طرح برس رہی ہے، بے پناہ رحمت، ایسی رحمت اگے پیچھے بندہ دعا مانگ دے ربا میں نو بخش دے، آج جو آپ کہن دے میں تینوں بخش دینا، یعنی وہ کھڑا ہے اور آوازہ دے رہے ہیں۔ اللہ رب العزت کی فرمان دینے حل من مستغفرن، ہے کوئی میرے کو لو منگن آلا؟ کینٹا گھر چلا جاؤ تے بندے بڑیاں انج کھڑے نے، انج جا رہے نے جو میں فری سودا مل دے، لیکن مسجد دے اندر اللہ دا قرآن کہندہ ہے آج رب آوازہ پیالا رہے۔ اللہ فرماتے نے آجا میرے کولوں مانگتے صحیح نا، ربا کیویں عطا کرے گا؟ اللہ فرماتے نے تو پرچون منگے گا میں تینوں تھوکی دواں گا۔ تھوک کیویں ملے گا؟ اللہ فرماندے نے میں جہنم دے دروازے تے بند کیتے ہوئے نے، جنت دے دروازے کھولے ہوئے نے، آج دی رات صرف جنتیاں نو عطا کراں گا۔ ربا کیڑے کیڑے بخشے جان گے؟ اللہ فرماندے نے جیڑا بالکل ریا ہویا ہے آج میں اونوں بھی بخش دواں گا۔ یعنی جیڑا نیک ہے وہ دے بخشن چت شک کوئی نہیں، وہ دے بخشش دے اندر تے کسے قسم دا کوئی ڈاؤٹ کوئی نہیں، لیکن فرمایا جیڑا گناہاں نال بھریا نظر آندا ہے، جے نامہ اعمال دے اندر صرف گناہ ہی گناہ نظر آندے نے، اللہ فرماتے نے اس رات دے اندر آج میں اعلان کرنا۔ ربا کیسا اعلان؟ فرمایا رحمت دا دریا الہی، رحمت دا دریا الہی، تے ہر دم وگدا تیرا، جیک قطرہ مولا بخشے مینوں۔ اگر تم محبت نال سبحان اللہ کہے تے تینوں قطرے دی گل سناواں۔ کیڑا قطرہ ہے؟ اے او قطرہ ہے جڑا عام قطرہ نہیں، اے او قطرہ ہے جڑا میرے مصطفیٰ نے کدے بدر چ بہایا، اے او قطرہ ہے جڑا میرے پیغمبر نے کدے احد چ بہایا، اے او قطرہ ہے جڑا میرے مصطفیٰ نے کدے حنین چ بہایا، اے او قطرہ ہے جڑا میرے پیغمبر نے کدے طائف دے اندر بہایا، اے او قطرہ ہے جیڑا میرے مصطفیٰ نے کدے محراب تہجد تے بہایا، اے او قطرہ ہے جیڑا میرے مصطفیٰ نے کدے ریاض الجنہ تے بہایا۔ نہیں نہیں، اگر تو میرے وال توجہ کریں تے اے او قطرہ ہے جیڑا کدے میرے نبی نے عائشہ دے بستر تے بہایا۔ اس واسطے پھر مینوں کہن دینا ذرا، جے قطرہ مولا بخشے مینوں تے کم بن جاوے میرا۔ لیکن قاری صاحب گل لے اسی یہ رات ٹرن دی کوشش نہیں کر رہے، جے ٹری ہے نا تو خدا دی قسم کو کہندا ہے تو ٹر میں باں پہ پھڑ لواں گا۔ آئی دنیا دے اندر بندے لاکھ شباد کو اندر جاندے نے، دوجے دوست نو کہندے نے آ یار چلو، کہندا یار میرے کو خرچہ کوئی نہیں، او یار آ کوئی گل نہیں، ادھے تو پا ادھے میں پانا ہے، یعنی وہ اتنا دے کام واسطے اسی بڑی چھتی تیار ہو جانے، ادھے تو پا ادھے میں پانا۔ آج جیسے کہ یہ قاری صاحب کہن نا اے مسجد واسطے جناب اوے چپ ہے، تسی اپنا علیحدہ سپیکر کو نہیں بیٹھے ہو،
ਇਹਨਾਂ ਨੂੰ ਅੱਗੇ ਪਿੱਛੇ ਕਰੋ ਜ਼ਰਾ, ਇੱਕ ਇੱਕ ਕਰੋ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਇਹ ਪਿਛਲੇ ਮੁੰਡਿਆਂ ਨੂੰ ਜ਼ਰਾ ਅਲੱਗ ਕਰ ਦਿਓ ਥੋੜਾ ਜਿਹਾ। ਇਹ ਕੰਪਨੀ ਜਿਹੜੀ ਨਾ ਥੋੜਾ ਜਿਹਾ ਖਰਾਬ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰ ਰਹੀ ਹੈ। कारी साहब कहन ना यार मसीह दे कुरान लैके आने ने जी हजरत जी हम की करिए जी अजकल तो पता फिर हालात तो उदा दे ने ना, जंग लगी हुई है वो जंग पता नहीं कितने लगी हुई है और जी की करिए फिर पेट्रोल बढ़ गया। हम पेट्रोल का कुरान ना की ताल्लुक, कह दो सुभान अल्लाह। कारी साहब कहन जी मेरी थोड़ी जी तुसी चलो तनख्वाह बता दियो रोजे ने तो सवाब हो। हजरत जी छड्डो, तो नहीं पता पेट्रोल बढ़ गया है तो कारी साहब की गड्डी च पेट्रोल नहीं पैंदा, कह दो सुभान अल्लाह माशाअल्लाह। गल करन दा मकसद की है, तवज्जो मैं रसे कर रहा सी अजकल कई इस्लाम दुश्मन, कुरान दुश्मन, मेरे मुस्तफा दे दुश्मन, मेरे नबी दे सहाबा दे दुश्मन, अल्लाहु अकबर कबीरा, वो ऐसे दुश्मन ने जेड़े ऐस वेले मेरे मुल्क वास्ते मेरे दीन वास्ते सप बने हुए ने। तवज्जो मैं बड़ी अहम गल कर लगा। जेड़ा मुनाफिक होंदा है ना वो अपना डंग मारन तो बाज तवज्जो भाई, छोटिया ने नहीं बोलना, सियाणिया ने बोलना। सियाणिया दे समझण वाली गल है। तुसी यूट्यूब खोलोगे एक कुत्ता भौंकेगा, तवज्जो तुसी कहोगे फरूकी साहब ने बड़ा सख्त जुमला बोलिया है। कुत्ता भी कहता है फरूकी साहब मेरा ना ना लै, इस वास्ते कि मैं नबी दे यारां नूं कदी भी नहीं भौंकदा। कह दे कुत्ता ही सी ना जेड़ा सहाबे काफ ना टुरिया सी। क्यों टवाना साहब ते ओ कुत्ता टुरिया, मैं कह तू क्यों जा रहा? उन्हें कहा मैं नेकां दे लड़ लग गया। तो बाबा जी कहते ने जदों कोई नेकां दे लड़ लगता है ना तो वो नेक जेड़े होंदे ने ना वो होवे बुरा उन्होंने भी तार देंदे ने। इस वास्ते के निस्बत का बड़ा ताल्लुक है, निस्बत रब वेखदा है। आज अगर कोई खड़ा होके कहता है कि माशाअल्लाह नबी दे सहाबा नबी नूं छड्ड गए सन, उस बदबख्त नूं इन्ना नहीं पता उन्होंने उदों नहीं छड्डिया जदों लोगां ने उन्होंने पत्थर मारे ते हुण मेरे नबी दे सहाबा नबी नूं छड्ड जान। पैगंबर दे सहाबा वो ने जेड़े अपने टुकड़े ते करा सकते ने लेकिन नबी नूं नहीं छड्ड सकते। इस वास्ते आज तेरे मेरे मुल्क के अंदर फजा बनाई जा रही है कि माज़अल्लाह पैगंबर दे सहाबा सही नहीं, लेकिन सजना नौजवानों खुदा दी कसम अज का नौजवान गुमराही की तरफ जा रहे हैं। कभी कहता है इंजीनियर मोहम्मद अली मिर्जा बहुत बड़ा आलिम दीन है और जेड़ा बदबख्त जिन्हों कुरान नहीं पढ़ना आंदा उन्होंने तो आलिम दीन समझदा है। इन्नी गल याद रख, जेड़ा औलिया अल्लाह का गुस्ताख होंदा है, जेड़ा उलमा का गुस्ताख होंदा है, जेड़ा कुरान का नाफरमान होंदा है, ओदे कोल बैठेगा तेनों बदबू मिलेगी, कभी खुशबू नहीं मिल सकती। इसे वास्ते इसे तरह जेड़ा नबी दे सहाबा का दुश्मन है ओ नबी का दुश्मन है। इस वास्ते कि मेरे महबूब ने फरमाया अल्लाह अल्लाह फी असहाबी ला तत्तखिदू मिन बादी गरदा। याद रखना मेरे जान तो बाद मेरे यारां वल उंगली ना इशारा भी ना करना। आका इशारा क्यों ना करी? आका फरमाते ने इस वास्ते कि मैं तुहानू दसना चाहना ए मेरे यार ओ ने जिन्हां ने चंगे माड़े टाइम मैं मुहम्मद नू नहीं छड्डिया।
او میرے یار نے میں مکے دے اندروں ہجرت کر کے مدینے گیا انہوں نے اپنی حویلیاں میرے یاراں دے حوالے کر چھڑیاں اگر کسے صحابی دیاں دو بیویاں نے ایک بیوی نو طلاق دے کے اپنے مہاجر صحابی دے نکاح دے اندر دے چھڑی اور ایسی مثال قائم کر چھڑی کہ دنیا والے ہو اسا محمد دے ہو یاراں جنہاں نے محمد نال بھی وفا کیتی محمد دے یاراں نال بھی وفا کیتی اس واسطے آج دے دور دا کوئی بدماش اگر میرے نبی دے صحابہ تے پھونکن دی کوشش کرے گا میرے وطن عزیز اور میرے وطن دی فوج تے بکواس کرن دی کوشش کرے گا اسی اس نو اسلام دا دشمن تے کہہ سکتے ہیں اسی انو پاکستان دا دشمن تے کہہ سکتے ہیں اسی انو محب رسول تے محب وطن نہیں کہہ سکتے اس واسطے میرے معزز سامعین جملہ معترضہ دے طور تے میں گل کر گیا اس واسطے کہ اسی اج بھی فوج دے نالاں کل بھی فوج دے نالاں کہہ دو انشاءاللہ پاک فوج پاکستان اس واسطے آج اگر تو تینوں کہے نا کہ جناب فوج چنگی نہیں اور جنہاں دیاں فوجاں نہیں انہوں نے پوچھ کے دیکھو ہیں اسی پٹرول تے 350 پوا لیا ہے لیکن اپنی فوج نو اسی نگر رکھے ہے کیا دو سبحان اللہ کار دے اندر اگر ایک کتا بندہ تگڑا نہ ہوئے نا تو ملے آڑے جناب انہوں بھی جین نہیں دیں دے اسی طرح جس ملک دی فوج تگڑی نہ ہوئے تو اس ملک دا حال بھی پھر جناب شام تے عراق علیہ ہوئے اس واسطے آج اگر اللہ نے تو انہوں فوج دیتی ہے اور پھر رب نے تو انہوں جیڑا جرنیل دیتا ہے وہ بھی ایک جرنیل اتوں ہے قرآن دا حافظ وہ کہہ دے ہو اگے لوگ کی کہتے تھی مولوی جی انہوں کہتے ہیں حضرت جی کیوں انہوں نے پیچھے ڈنڈا تگڑا ہے اس واسطے وہ ہر گل امریکہ وائس آف امریکہ اتھے بیٹھی بی بی کہندی ہے وہ جناب یہ جو بھی بات کرتا ہے قرآن کی آیت پڑھ کے کرتا ہے انڈیا آلیاں نو آگ لگی ہوئی ہے اسرائیل آلیاں نو آگ لگی ہوئی ہے ایک کتوں دا حافظ ہے انہیں کیا میں حافظ تے بات چاہ پہلا میں آل رسول جو ہوں ایک ہوئے سید اتوں ہوئے حافظ تیجا ہوئے او مولوی کہہ دو سبحان اللہ اس واسطے میرے معزز سامعین المختصر میرا مقصد کیے سجنا اے اللہ دا او قرآن جنہیں کیا اے بندیا میرے لڑ لگ جانا آقا ملے گا کہ اگر قرآن نو سینے نہ لالواں گا اگر قرآن تے عمل کراں گا اگر قرآن نو اوڑنا بچھونا بناواں گا اللہ رب العزت فرماندے نے اس قرآن نو اپنا اوڑنا بچھونا بنا قرآن نو اپنے سینے دے نال ربا ملے گا کہ اللہ فرماندے نے اوہیو ملے گا جیڑا اویسے کرنی نو ملے آسے آج میرے محبوب علیہ السلام نے فرمایا عمر لبیک یا رسول اللہ فرمایا عمر تیرے ملاقات جدوں اویس کرنی نال ہووے انہوں کبھی تیرے واسطے دعا کرے اللہ کتھے فاروق اعظم جنہوں میرے مصطفیٰ نے آپ بیت اللہ دا غلاف پھڑ کے منگیا کیوں جی حاجی صاحب کیسا منظر ہوئے گا آقا فرماندے نے عمر اپنے واسطے دعا کرائیں اویس دعا کر دے گا تیرا بیڑا پار ہو جائے گا او عمر جنہوں میرا آقا کہندہ ہے عمر تو جنتی ہے ایدے بابا جو حضور فرماندے نے اویس کو لو دعا کروائیں فرمایا اچھا حضور دنیا تو تشریف لے گئے سیدنا صدیق اکبر کا زمانہ آ گیا حضرت عمر انتظار کر رہے ہیں جیڑا بندہ کرم تو آندہ ہے انہوں پوچھتے نے تو اویس کرنی ہے وہ کہندہ جی نہیں پھر
جیڑا جاندا ہے انہوں کہتے یار اویس کا پتہ کر کے آئیں. حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ کا زمانہ آ گیا, حج کا زمانہ سی. حضرت سیدنا فاروق اعظم اور حضرت سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دونوں مدینے سے باہر نکلے اور ایک مقام تے پہاڑ دی اوٹ تے ایک بندہ نماز پڑھ رہا سی, اور قریب جا کے بیٹھ گئے. انہیں سلام پھیریا. حضرت عمر فرماندے نے تو کون ہے؟ وہ کہنے لگے جی تہاڈا نام کی ہے؟ فرمایا حضرت عمر فرمان لگے میرا نام عبداللہ ہے. کہنے لگے بھئی عبداللہ چلو اللہ کا بندہ تے ہے لیکن تہاڈا کوئی نام تے ہوئے گا نا. نال حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کھڑے سن. حضرت علی مسکرائے اور مسکرا کے فرمان لگے اس ساڈے امیر المومنین حضرت عمر فاروق نے. جدو حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ نے جملہ سنیا تے ہاتھ جوڑ کے کھلو گئے اور فرمان لگے امیر المومنین مینوں پتہ نہیں سی چونکہ میں نہ تانوں ویکھیا ہے نہ حضرت علی نو ویکھیا ہے. پہلی دفعہ میں اتھے آیا تے اج مینوں یہ سعادت ملی کہ میں امیر المومنین دی زیارت کر رہا ہوں. آج بھی کئی کہندے نے اسی مومن لیکن وہ شکل مومنہ تے کرتوت کافراں لیاں نے. انہاں نوں پہچاننا ہے, ویکھنا ہے. انہاں دے دل بھی کالے نے, انہاں دے سینے بھی کالے نے, انہاں دے کپڑے بھی کالے نے. او میاں چمڑی چٹی ہون دے نال سید نہیں بندا, سید بنن واسطے حسین ورگا جگر رکھنا پائے گا. آج حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے میں نو پتہ نہیں. فاروق اعظم فرمان دے نے اویس یار اس گل نو چھڈ تو ہاتھ جوڑ کے میرے واسطے دعا ہی کر دے. محبت نال آکھو. حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ جوڑ گئے اور ہاتھ جوڑ کے کہندے نے عمر تو ہوئے جنوں نبی نے بیت اللہ دا غلاف پھاڑ کے منگیا ہے. تیرے واسطے تے پیغمبر دعاواں کر دے رہے. عمر تو تے ہوئے جدے واسطے آمینہ دلال کھڑا نظر آندے. عمر تو تے ہوئے جدیاں عظمتاں تے مقام نو دنیا جان دیے. علی تو ہوئے جنوں نبی اپنی بیٹی لاڈلی بیٹی دا رشتہ دیندے. تو ہوئے جدے واسطے پیغمبر دعاواں کر دے نے. تو ہوئے جیڑا فاتح خیبر ہے. تو ہوئے جیڑا مومنہ دا امام ہے. علی میں تواڈے واسطے دعا کیویں کراں؟ فاروق اعظم دیاں اکھیاں جو آنسو آ گئے. فرمایا اے میرے بھائی اویس کرنی میں تینوں ایویں نہیں کہہ رہا. مینوں میرے مصطفیٰ نے وصیت کیتی سی عمر ایک وقت آئے گا اویس کرنی آئے گا جدوں تیری او دے نال ملاقات ہووے او دے کولوں دعا کرائے گا اللہ تیرا بیڑا پار کر دے گا. میری ماں بہنوں بیٹیوں آج دے دور دے اندر تو ذرا ویکھتے صحیح نا اپنے عمل نو ویکھ اور میرے پیغمبر دے یاراں دے عمل نو ویکھ. حضرت سیدنا فاروق اعظم نے جدوں اتنا جملہ کیا حضرت اویس کرنی دیاں اکھیاں جو آنسو آ گئے. داڑھی مبارک آنسواں نال تر ہو گئے. ہاتھ اٹھا دیتے کہن لگے اے عمر مینوں اے مقام ایویں نہیں ملیا اما دیاں جتیاں سدیاں کرن نال ملیا ہے. اج دا نوجوان ماں تے باپ نو کہندا ہے ابا تو پرانے زمانے دا ہے اما تیری سوچ بڑی دکیا نو سی ہے. ہاتھ جوڑ کے نوجواناں تینوں وصیت کراں گا میری بیٹی میری نوجوان تھی اج دے دور دے اندر اگر تیرا ماں باپ دنیا تے زندہ ہے او دے پیراں تھلے رب نے جنت بنا چھڈی ہے. او دی خدمت کرے گا جنت ملے گی. او دے نال محبت کریں گے جنت ملے گی. آج دنیا دے اندر
اندر تو کہنا ہے میں لو میرج کرنا چاہنا, بیٹی کہندی ہے میں لو میرج کرنا چاہنی ہاں, مینوں بیسٹ فرینڈ مل گیا ہے, تینوں اتنا پتا نہیں جڑی ماں نے تینوں 9 مہینے پیٹ دے اندر رکھیا ہے, جڑی ماں نے تینوں جنیا ہے ایسیاں تکلیفاں دے نال, جدوں تیرے تے ویلا آئے گا پتا چل جائے گا. لیکن اج تو کہنی ہے میں اپنی پسند نو آپ چناں گے, تینوں اتنا نہیں پتا تیری ماں دے دل دے اندر سینے دے اندر بھی دل موجود ہے. تیرا او باپ جنہیں نہ تتی ہوا ویکھے نہ ٹھنڈی ہوا ویکھے, نہ صبح ویکھے نہ شام ویکھے, نہ دن ویکھیا نہ رات ویکھیا, اپنی اولاد واسطے محنت تے کوشش کرتا رہا. اج او دا پونجی کھان دا ویلا آیا ہے, تو اپنا بستہ لے کے ٹر پیا ہے, میں اپنی پسند نو آپ ویکھاں گا. تینوں اتنا نہیں پتا او ماں باپ جنہیں ساری زندگی تینوں پال کے پوس کے پڑھا کے جوان کیتا ہے, اج اونا دا ویلا آیا ہے تو چھڈ کے جا رہا. تینوں اتنا پتا نہیں جدو تیرے تے او ویلا آئے گا تیرا کی بنے گا. اس واسطے میرے پیغمبر نے پہلے فرما دیتا, حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ نے اس تے عمل کر کے دکھایا. آقا دی بارگاہ اقدس دے اندر سنیا بھیجیا, سونیا میں صحابی رسول بننا چاہنا, میں نبوت دی زیارت کرنا چاہنا. آقا فرماندے نے تیری اماں زندہ ہے, اماں زندہ ہے بیمار ہے, میں او دی خدمت کر رہا. آقا فرماندے نے تو او دی خدمت کر, اللہ تینوں او دیتے ہی محمد دے دیدار دا اجر عطا کر دے گا. آج تو کہنا میں نو بڑی سونی لگ دی ہے, کہہ دیو استغفر, کہہ دیو نوجوانوں تسی کہہ دیو بابے کہن ڈے نے. سجنا اے جڑی چٹی چمڑی ہے نا, اللہ اکبر کبیرہ, یہ تے فریفتہ نہ ہویا کر. اس واسطے کہ میرے مصطفیٰ نے کعبے دا غلاف ہی کالا رکھ چھڑیا ہے. اس سیاہی سے بڑا حسن ہے. تو کہنا ہے جڑا کالا رنگ ہوتا ہے وہ چنگا نہیں لگتا. میرے مصطفیٰ نو رب نے بلال بھی کالے رنگ دا دیتا سی, اور فرمایا ادو تک میرا مصطفیٰ بھی جنت سے نہیں جائے گا جدو تک بلال نہیں جائے گا. کیوں؟ قاری صاحب نے پوچھ لینا سویرے. حضرت آقا جس اونٹنی تے سوار ہو کے جنت چ داخل ہون گے, او دیاں مہاراں بلال دے ہاتھ چ ہون گیاں. تے جڑا بلال ہے نا پہلے جنت چ داخل ہوئے گا, پھر میرے آقا داخل ہون گے. تے ایدا مطلب کی ہویا کہ اللہ نے حسن سیاہی سے بھی بڑا رکھیا ہے. صرف اے نظر ہوئے ویکھن والی, جدوں تو اپنی نظر نو صحیح کر لیں گا نا, یہ آنکھی ہے جیڑی بندے نو جنت چ لے جاندی ہے, یہ آنکھی ہے جیڑی بندے نو جہنم چ لے جاندی ہے. بلال نے ایمان دی حالت چ کلمہ پڑھ کے میرے مصطفیٰ نو ویکھیا, جنتی بن گیا. ابو جہل نے نفرت دی اکھ نال ویکھیا, جہنم دا بالن بن گیا. اس واسطے میرے معزز سامعین گل یہی کہنا چاہنا کہ اللہ رب العزت کا قرآن ہدایت بن گیا ہے. کی بن گیا ہے؟ تو اڈے بھی 12 بج گئے ہیں, کہہ دو سبحان اللہ. حضرت قاری صاحب نے تمہیں بڑی ریس لوانی ہے, تسی ہوں نہیں پریشان ہو رہے ہو, اللہ خیر کرے. دیکھ خالی ہے یا پری ہوئی ہے؟ خالی ہے. اچھا یعنی وہ کھا کے بیٹھے ہیں, ہلے اور امید لائی بیٹھے ہیں. کہہ دو سبحان اللہ. یعنی ایسی ہر ویلے کوئی کام میں کھانا پینا تے سونا. کہہ دو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. انتظام ہے ہلے انشاءاللہ. کہہ دو انشاءاللہ. بہرحال گل مکمل ہو گئی, لیکن آخری گل کردہ کہ قرآن ہدایت ہے. قاری صاحب بڑی محنت کر رہے ہیں. قاری صاحب دی اہلیہ بیمار ہے, دعا کرو اللہ صحت عطا فرمائے. کہہ دیو
وہ دشمنی کا رشتہ نام بہت لبی بیٹھے ہوئے ہیں. ایتھے جناب حکیم ایمان کوئی نہیں. ساڑھے پاکستان جو حکیم ایمان نہیں. لے مولوی کر لو پتہ نہیں کی کرو گے ہیں. بہرحال نکاح 4 ہونے چاہیے. کہہ دو سبحان اللہ. کیوں؟ نبی دی سنت ہے. لیکن روڑا یہ ہے کہ ہوں ایک تو بعد دوجا بندہ نال لے کے جاوے کتھے ہیں. شام کو کاری نہیں بڑھنے دے تیریاں لتاں کھچا تو بڑھ دماغی ہیں. لیکن میرے بھائی ایک نو ہی غنیمت سمجھا کرو. دوسری دا موقع مل جاوے تو چلو پھر تو ٹھیک ہے. لیکن اگر نہیں ملتا تو پھر وہ دیتے ہی جناب دنا تھلے زبان لے کے تو بیٹھے رہا کرو. اس واسطے کہ پاکستان دے اندر اسی بڑے ہی مظلوم ہیں. کہہ دو سبحان اللہ. لیکن پھر بھی میرے معزز سامعین آخری گل کر کے ختم کر دا. اللہ دا قرآن ہے. اللہ فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم. ایک قرآن میں ہدایت بنا کے بھیجے. ربا کیسے ہدایت؟ فرمایا ایسے ہدایت نو ویکھ لانا. اے کون ہے؟ اینو نبی دی بیٹی کہندے نے. اے کون ہے؟ اینو علی دی بیوی کہندے نے. اے کون ہے؟ اینو حسن حسین دی اماں کہندے نے. اے کون ہے جنوں جنت عورتاں دی سردار کہندے نے؟ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ. کون فاطمہ؟ میری ماں بہنوں بیٹیوں. آج تسی کہنیاں وہ تراویاں بھی نہیں پڑھیاں جانیاں. تھک جانیاں کمر درد کرنا شروع کر دیں دیئے. یہ کریے سارا دن بچے بھی سنبھال دیاں. رات نو بھی تراویاں کیویں پڑھیے. یہ کریے سارا دن شوہر دی بھی خدمت کر دیاں. رات نو تراویاں کیویں پڑھیے. یہ کریے سارا دن برتن بھی دھونیاں ہانڈے بھی پکانیاں. رات نو تراویاں کیویں پڑھیاں جائیاں. میرے معزز سامعین میری ماں بہنوں بیٹیوں آج میری اور تواڈے پیغمبر دی لاڈلی صاحبزادی اس پیغمبر دی صاحبزادی جس نبی نو میرا رب کہندا ہے سونیا کائنات دے اندر آسمان نو بلندی دتے تیرے قدماں دی وجہ نال. اے میرے محبوب اگر زمین نو پستی دتے تیرے حسن دی وجہ دے نال. اگر پھلاں دے اندر مہک نظر آندی ہے سونیا تیرے جسم اطہر دے وجہ دے نال. اگر کلیاں دے اندر خوشبو نظر آندی ہے تیرے پسینے دی وجہ دے نال. اے میرے محبوب اے کائنات دی رونائی نظر آندی ہے تے فقط تیرے حسن دی وجہ دے نال. اے میرے محبوب اج تیری بیٹی اے تیری جڑی لاڈلی صاحبزادی ہے نا اے مصلی تے آ گئی ہے. عشاء دی نماز پڑھ کے انہیں نفل پڑھنے شروع کر دیتے ہیں. پہلے نفل شروع کیتے جدو نفل شروع کیتے رب دا قرآن پڑھنا شروع کیتا. پہلا پارا مکمل ہو گیا. دوسرا پارا مکمل ہو گیا. تیسرا پارا مکمل ہو گیا. 10 پارے مکمل ہو گئے. 20 پارے مکمل ہو گئے. 25 پارے مکمل ہو گئے. پہلی رکعت مکمل ہوئی. جدو پہلی رکعت مکمل ہو دی ہے دوسری رکعت واسطے کھڑیاں ہو جاندیاں نے. 26واں پارا مکمل ہو گیا. 27 پارے مکمل ہو گئے. ادھروں 27 پارے مکمل ہوندے نے. ادھروں مسجد نبوی دے اندر حضرت بلال نے فجر دیاں بانگاں شروع کر چھڑیاں. اللہ اکبر کبیرہ. حضرت فاطمہ الزہرا نے جلدی دوسری رکعت مکمل کیتے. رکوع سجدہ مکمل کر کے سلام پھیریا. اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا چھڑے. ربا تیریاں سردیاں دیاں راتاں انیاں چھوٹیاں ہو گئیاں کہ فاطمہ دیاں 2 رکعتاں مکمل نہ ہو سکیاں. آج اگر مولوی صاحب فجر دی نماز کو لمبی سورت پڑھ دیں تو بعد سے کہتے ہیں حضرت صاحب لگتا تسی بھول گئے ہو ہیں. یعنی ساڈی کیفیت ہے اگر اہم روزے نے نا مغرب دی نماز دے وچ اگر سورت ایک بڑی پڑھی جائے تو بعد سے کہنے گے حضرت جی تو انہوں نہیں پتا روجہ رکھے ہوئے سی ہیں. انہوں نے پوچھا کہ روجہ تو اللہ تے سان کیتا ہے. نہیں میرے بھائی تھوڑا جہا حوصلہ تھوڑی جی محبت تھوڑا جہا پیار. اور اب کہندا ہے میرے نال ذرا لان دی کوشش کر میں تینوں اس انداز نال بخشاں گا تینوں پتہ بھی نہیں لگے گا. حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا
نبی دی بیٹی ہے وہی کیفیت یہ ہے کہ 2 رکعتاں دے اندر پورا قرآن ہی پڑھ چھڑیا اسی پورے مہینے چ نہیں ختم ہوتا لان شریف دے اندر ایسے لوگ بھی نہیں جڑے قرآن دے نیڑے ہی نہیں گئے یا جے پڑھیا ہے تو پڑھ کے چوم کے سینے نال لا کے پھر رکھ چھڑیا اللہ خیر کرے اگلے سال صحیح ہیں لیکن قرآن پڑھنا چاہیے قرآن نال محبت کرنی چاہیے نماز پڑھنی چاہیے ہم پورا رمضان شریف تسی مسجد چ بھی آئے تسی قرآن بھی پڑھیا تسی ذکر اذکار بھی کیتا نوافل بھی اللہ توفیق عطا فرمائی صدقہ خیرات بھی کیتا مسجد دی بھی خدمت کیتی قاری صاحب دی بھی کیتی نہیں کیتی ہے ہاں نوجوان صحیح بولے ہیں لیکن کرنی چاہیے ہوں نہیں بولنا اللہ خیر کرے وہ خدمت کرنی چاہیے یعنی ایسی مسجد دے اتنے روپیہ لاکھ لا دینا ہے مولوی صاحب نو 1000 نہیں دینا ہے وہ وجہ سے کہنے بھی مولوی صاحب دا مسجد نال کوئی تعلق نہیں کہہ دو سبحان اللہ لیکن بہرحال مقصد گل کرن دا کی ہے میرے بھائی اسی کوشش کریے اسی سارے نے کوشش کی تھی کہ اسی اللہ نال تعلق بنائیے اللہ کہندا ہے یہ تعلق صرف 3 روزے تک نہ رکھ یہ پورے سال رکھن کی کوشش کر کرو گے انشاءاللہ 5 نمازاں اگلے روزے تک پڑھو گے اور تسی چپ کر دو تسی تے رہندے مسیتے ہو ہیں جڑے باہر رہندے نے وہ دسن پڑھو گے انشاءاللہ اللہ دی بارگاہ جان دی کوشش کرو گے اس مسجد کو آباد کرو گے اگر کرو گے تو میرے محبوب علیہ السلام دا وعدہ ہے جڑا رب دے گھراں نو آباد کردا ہے اللہ او دے گھراں نو کبھی برباد نہیں کردا رب اودیاں نسلاں نو آباد فرما دیندا ہے جڑا اللہ دے گھر نال تعلق رکھدا ہے اللہ اودیاں نسلاں چ دین پیدا کر دیندا ہے اس واسطے اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے جو کہ سنیا مالک کائنات اپنی رضا واسطے قبول کر کے سارے سب دے واسطے اج بخشش دا اعلان فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین